جو انسان دا حقوق انسان دے انسان ملے تے دوجے انسان کو آکھے السلام علیکم. تے مسلمان انسان کلمہ پڑھن والا انسان حضور دا غلام جرے ویرے ملے دوجے ایک دوجے کو ان دا حقوق ہے آون والا باہن علیکم آکھے السلام علیکم. تے باہن والی جماعت آکھے وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ. یہ حقوق ہے. انہیں اتنی فائدے لکھے نے سلام دے. ایک تا اللہ کریم سلام والا مانڈال نیکیان نامہ اعمال جاتا تھا. اور میرے عزیز دوستو دو جاٹو بیراٹ نہ علامین ترے جاڑے اپنے عزیز نال اپنے بھائی نال ہمسائے نال دوست نال نہ علامین او اللہ دے دین گن دور تھی. تے سلام چا ولاوے یہ اپنا حقوق ادا کرے جا السلام علیکم تے او آکے وعلیکم السلام. اللہ کریم جیندے ہوتے بندہ ناراض ہوئے جا حقوق تکلیفی پہنچائی کھڑا ہوئے اندہ بننا ہی اپنے پاسے ولائی کھڑا ہوئے تے والو کو دھکائی ڈدی کھڑا ہوئے والو کو سلامی ولاوے جا یا وہ دھکے کھاون والا سلام جا ولاوے. اللہ کریم انہاں دے دلوں کو جوڑ لی سی. میرا کریم رب انہاں دے دلوں کو جوڑن والا ہے اور محبت دے رشتے پاون والا ہے اور اس دنیا دے عزت لیون والا کون ہے؟ کریم رب. دوجا حقوق مسلمان دا مسلمان دے مسلمان کو دعوت کرے. جنہیں چودھری صاحب نے دعوت کی ہے اللہ میرے بھائی دی استاد بھائی دی دعوت قبول فرماوے. اللہ انہاں دے بچے دے درجات بلند فرماوے کو بلا حساب بخت دے. انہاں دے بزرگاں دی اللہ خیر فرماوے. آپ سب دے بزرگاں دی خیر فرماوے. تمامی موتا دی بخشش فرماوے. تمامی زندہ دے رحم و کرم فرماوے. میرے عزیز دوستو دوجا حقوق ہے السلام علیکم. دوجا حقوق مسلمان کو دعوت کرے تے مسلمان دعوت کو پسند کرے. پہلی گال تے تاجدار مدینہ دا فرمانے مسلمان ایک دا کھانا دو کو کافی. جو ایک دا کھانا دو کھا گئے نے ایک تا وہ مختصر کھانا ہو سی وہ کھانا بیماری کے نہ تھی. وہ کھانا بلکہ حضور دی سنت بن سی جو تاجدار مدینہ نے پیٹ بھرتے پوری زندگی کھانا نہیں کھاتا. جنہیں ویلے ایک دا کھانا دو کھا گئے سے پیٹ بھری سی کہنا ہے اور نبی سنے دی سنت عمل تھی ویسی اور او کھانا شفا بن ویسی اور دوجا نبی سنے دی سنت ادا تھی ویسی جو مسلمان کو دعوت کرنا نبی سنے دی سنت ہے. اے تا دعوت بھی ہے نالے حضور دا میلاد ہے نالے درس قرآن بھی ہے. اللہ کریم ای دعوت کو اپنی بارگاہ قبول فرماوے. میرے بھائی دے بچے دے درجات بلند فرماوے بلا حساب وقت دے. میرے عزیز دوستو اللہ ای ادارے کو اللہ ای مسجد کو قیامت تک آباد رکھے آباد کرنے والے کو آباد رکھے. اور تریجا حقوق مسلمان جدا تھی ونجن تے انہاں دی صلح کراونا اے مسلمان کا حق. چوتھا حقوق مسلمان میرے عزیز دوستو کو نیچ آوے تا مسلمان او آکھے الحمدللہ تے نالے نیچ سننے والا آکھے یرحمک اللہ. یہ حقوق ہے مسلمان میں. اور میرے دوستو جنہیں ویلے مسلمان دا حق ادا کرے سی اور اللہ کریم برکتاں عطا فرمے سی اور ایمیں بھی مسلمان تے قرآن دا حق ہے. یہ مسلمان دے حق ہے. ایمیں اللہ دی پاک کلام لا ریب دا کتاب دا ذالک الکتاب لا ریب فی یہ کتاب دا حق ہے مسلمان دے ہوتے جو مسلمان دا حق ہے قرآن کو پڑھنا مسلمان دا حق اور قرآن کو سمجھنا. قرآن کیا ہے؟ قرآن آدھے نماز پڑھ. قرآن آدھے نماز پڑھ. قرآن آدھے رکوع کرنا رکوع کر. قرآن آدھے سجدہ دے. قرآن آدھے والدین دی عزت کر.
والدین دے اف تک نہ کر، اور صبر کرتے والدین دی عزت کرنا تیرا کم ہے، اور کرم کرنا میرے مولا دا کم ہے۔ بلکہ تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمانے، والدین کو اماں دے ابے کو محبت نہ دیئے تک کے کامل حج دا ثواب ہے، حجم مبرورا قبولیت والا حج دا ثواب ہے۔ اور نبی دے غلامہ نے عرض کی تھی حضور 100 مرتبہ دیکھوں، آپ نے فرمایا 100 مرتبہ دیکھو 100 حج دا ثواب ہے۔ اللہ کریم توڑے میرے اے حج دا سفر کیتے تھے، عمرہ دا کیتے تھے، اللہ قبول فرماوے۔ کیا پتا سارے سفر گلتی تھی ویندی ہے، کیا پتا سارے پیسے دے اندر 2 نمبری تھی ویندی ہے، کیا پتا سارے اپنا نیت دے اندر کوئی فتور آگے، اللہ کو ساری نیت ہی پسند کہہ نہیں۔ تو میرے عزیز دوستو دعا کرو اللہ سارے حج عمرے قبول جا کرے، اور ایک کامل حج دا ثواب ہے اپنے والدین دی عزت کرنا، اور والدین دی عزت کرنا تا کامل حج دا ثواب ہے، اور والدین دی خدمت کرنا دا کیا کرنا، انہاں دی خدمت کرو، اور صبح و شام انہاں دے چہرے تکو، اور جیری چیز انہاں دی ضرورت ہے انہاں دی ضرورت پوری کرو تو سام۔ اور میرے دوستو پہلے دا تواری میری ضرورت تا والدین نہیں دی، جیرے ویلے آسان کپڑا نہ چاہ سکتے ہاسے، اپنا منہ نہ دھو سکتے ہاسے، اپنا فیٹر نہ چاہ سکتے ہاسے، اپنی غذا اپنے منہ تک نہ پہنچا سکتے ہاسے، انہاں خدمت کتنی کی تھی، آج وہ خدمت اساں کر ہی نہیں سکتے، اور بھی اساں کوشش کروں والنبی سونے دا اپنا اعلان ہے جو اب راضی تا رب راضی، اب ناراض رب ناراض۔ اللہ کریم اب سارے کو عمل دی توفیق عطا فرماوے، قرآن پڑھن دی توفیق عطا فرماوے۔ انہوں تارے سامنے حضرت علامہ مولانا محمد عارف صاحب حضور دی ثنا کریں، ننی مردی خطاب کریں، ننی مردی وال انشاءاللہ حضور دا ثنا خان بیٹھے انہی ثنا سنسوں تے وال انشاءاللہ امید ہے کہ سید صاحب آل رسول پہنچن والے ہیں، جو ہی وہ پہنچ سنتے میں انہاں کو دے دے کیونکہ خطاب انہاں دا سننے وہ اتنی سفر کرتے آمیں تے اساں علاقے دے دیئے گھر دے دیئے سارے اپنا پروگرام ہے۔ اللہ کریم سارے پروگرام کو اپنی بارگاہ قبول فرماوے، اللہ کریم بچے دے درجات بلند فرماوے، اللہ ہی مدرسے کو قیامت تک آباد رکھے، آمین ثم آمین۔